السلام علیکم، میں اختر سمیر جوکھا تے میں موجود ہاں اس وقت THQ road Bwana تے۔ ایہہ روڈ دی تھوڑی جیہی میں تہانوں کہانی دسنا چاہنا وی ایہہ 2018 دے الیکشن دے وچ راتوں رات بنیا تے آئی بارش، اسے ویلے ایہہ روڈ ایں وگ گیا وی جیویں اوہ بنیا۔ ہن ایہہ کافی سالاں توں بعد ایہہ روڈ بندا پیا، بڑی ہال پکار اساں کیتی تاں ایہہ روڈ جناب ہن بندا پیا۔ تے روڈ دے جیہڑیاں دوویں پاسے اٹاں لگدیاں پئیاں نیں، بالکل میں تاں آکھساں بھئی اچھیاں اوہ نہیں، تے باقی جیہڑا مٹیریل ہے اوہ وی نہیں اچھا۔ میرے بھائی، ہک تاں جیہڑا روڈ the level ہے اوہ بالکل کوئی نہیں، کیونکہ اگر روڈ the level نہیں تے جیہڑا سیوریج دا پانی ہے، نالا اچا ہے، روڈ نیواں ہے، اوہ سیوریج دا پانی روڈ تے آؤنا ہے تے روڈ دوئے دے مڑ ترٹ جانا ہے۔ تے اعلیٰ حکام نوں اسی بار بار آکھیا ہے وی اس روڈ دے مٹیریل نوں وی چیک کیتا جاوے، اٹاں نوں وی چیک کیتا جاوے تے ٹھیکیدار نوں آکھیا جاوے وی ایہہ روڈ صحیح بنوایا جاوے، تاکہ تے اسی عوام توں وی پچھساں وی کیا ایہہ روڈ ٹھیک بندا پیا ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ تسی ایتھوں دے ہی رہائشی ہو؟ جی، ایتھوں دے ہی آں۔ اچھا، تھوڑی انفارمیشن سانوں دیو وی جیہڑیاں اٹاں لگدیاں پئیاں سائیڈ تے۔ ہاں جی، روڈ سارا غلط بن رہیا۔ اچھا۔ نالا اچا ہے، جدوں بارش ہونی ہے تاں لنگھیا ہی نہیں جانا۔ اچھا۔ سارا نیواں روڈ، جیویں اٹاں لگیاں پئیاں نیں، غلط لگیاں پئیاں نیں ساریاں ٹوٹلی۔ جی ہاں۔ ایہہ غلط بن رہیا جی، ایہہ بڑا ڈونگھا ہے۔ سیوریج اچی ہے جی، نالا اچا ہے، روڈ نیواں، 2 فٹ روڈ نیواں جی اوتھوں۔ ہاں جی، ایہہ بالکل، ایہہ تھوڑی جیہی بارش پے گئی تے ایتھوں لنگھیا ہی نہیں، اس روڈ توں لنگھیا ہی نہیں جانا۔ ایہہ THQ road Bwana ہے۔ ایہہ کافی عرصے دی ترٹیا بھنیا ہویا روڈ آ۔ تے فیر اساں وی حال حال گھتی وی اس روڈ نوں بنوایا جاوے تاکہ ایتھے جیہڑے THQ مریض آندے نیں، انہاں واسطے ایہہ روڈ بڑا ضروری ہے۔ السلام علیکم جی۔ محترم، ایہہ ساڈا روڈ نواں ایہناں نے شروع کیتا ہے، ایہدا کوئی لیول نہیں۔ ایہہ 4 دن چلنی ہے سڑک، اس توں بعد فیر ایہہ خراب ہو جانی۔ نالا ساڈا اوہ روزانہ پانی اتے چڑھدا سڑک تے، تے بہت بری حالت ہے۔ لوک ایتھے عذاب بھگتدے نیں پئے، لوکاں دے مکان پانی دی وجہ توں، نالے دی وجہ توں خراب ہوندے نیں، لکھاں روپیاں دا نقصان ہو چکیا۔ تے ساڈی ایہہ اپیل ہے کہ بھئی ایہنوں کم از کم ایہہ کرو کہ بھئی تسی سڑک صحیح طریقے نال بنان، اچی کر کے بنان صحیح، تے پانی the level the کوئی انتظام کرن۔ تے پانی جیہڑا اتے آ جانا سارا پانی، نالے دا پانی سارا سڑک تے آؤنا، ایہہ سڑک چوتھے دن ٹٹ جانی ہے۔ 2018 چ وی اسی ایہو ہی عذاب بھگتیا، ہن فیر اوہی کم ہو رہیا۔ تے مہربانی کرو ساڈے تے کہ بھئی ایہہ کیویں، ساڈی حکام بالا دے اگے اپیل ہے کہ سڑک نوں صحیح طریقے نال بنایا جاوے تے نالے دا کچھ کیتا جاوے۔ مٹیریل روڈ تے صحیح نہ لگا ہویا تے ایہہ روڈ نہیں ٹکدا۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ میری ایہہ گزارش ہے کہ جیہڑا روڈ بن رہیا ہے نا سر، ایہہ روڈ صحیح نہیں بن رہیا۔ اک تاں اس the level نہیں ہے صحیح، تے باقی جیہڑا نالا ہے، نالے دے دیکھو 6، 7، 8 فٹ گہرائی وچ نالا ہے۔ نالے نوں اچھی طریقے نال بنان تاکہ جیہڑا ہے نا 2018 والا جیہڑا سسٹم ہے نا، اوہ نہ ہووے۔ دوناں سائیڈاں نوں لیول وچ روڈ بنیا جاوے تے باقی دوناں سائیڈاں نالا بنیا جاوے، کیونکہ اس سائیڈ ول جیہڑے عوام ہے نا، تکلیف بڑی ہو رہی ہے۔ اس وجہ توں نالا جیہڑا ہے نا، دوناں سائیڈاں ول بنے اور لیول وچ بنے تے روڈ جیہڑا ہے بالکل چوڑا بنے۔ 10 فٹ روڈ بن رہیا ہے، 10 فٹ دے وچ جیہڑا ہے نا دوناں سائیڈاں ول کراسنگ نہیں ہونی صحیح طریقے نال۔ برائے مہربانی میری اپیل ہے کہ روڈ نوں چوڑا کر کے اچھے طریقے نال بنایا جاوے۔ تے جیہڑا ٹھیکیدار ہے، اوہنوں حکم دتا جاوے بھئی توں ایہو جیہا کم ناقص کیوں کردا پیا ہے؟ ایہہ عوام دا ہی پیسہ ہوندا ہے، عوام دے ٹیکساں دا پیسہ ہوندا ہے جیہڑا کہ اس روڈ تے لگدا ہے۔ تے ایہہ جیہڑا نالا ہے نا، پہلے اس تے ایہنوں ضرور بنوایا جاوے تاکہ روڈ نہ ترٹ جاوے۔ ہن اتنیاں ہی گلاں۔ جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، تہاڈی خدمت وچ دوبارہ نویاں گلاں دے وچ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر سمیر جوکھا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔